ڈر خوف خدا. بیت اللہ بنانا چاہتے ہیں، بسیدہ ہو گیا، اس نو گرا کے نویں سرے تے بیت اللہ بنائیے. بیت اللہ بنان لگے تے چندہ منگے انہیں، چندہ کر دے. میں تھوڑی جی چندے دی گل کے کو نہ کراں، میں آپ بھی منگنا یار اپنے مدرسے واسطے، مسجد واسطے، جماعت واسطے، کانفرنساں واسطے. اے علماء بھی چندہ منگتے رہتے، مدرسے انہاں دے چل رہے، اپنے واسطے تھوڑا منگتے ہیں. منگتے ہیں تے کس واسطے؟ اللہ دے دین واسطے. اللہ دا دین باقی رہنا چاہیے. چندہ میں بھی منگنا، چندہ مولانا قاری سلیمان صاحب بھی منگتے ہیں، چندے ساڈے علماء تے بزرگ تے پیر بھی منگتے رہتے ہیں. مشرکین مکہ چندہ منگیا، بیت اللہ بنانا، ہر برادری والا چندہ دے، چندہ دے، لیکن حلال دی کمائی وچوں دیویا ہے، حرام دی کمائی اساں بیت اللہ تے کہندے تو ڈر رہن. اس دے باوجود کہ کیوں میں بھی چندہ منگنا، میں کدی قید لائی؟ چندہ منگنے میں آخیا سرگو دیا لیو، حلال دی کمائی چو دیویا ہے، حرام دی کمائی میں نہیں لینی. ہو میرے مقتدی ہو، حلال دی کمائی چو دیویا ہے، حرام دی کمائی میں مدرسے ہوتے نہیں لانی، مسجد تے آدھا میں نہیں آتا. من پتا بے میں آخیا تھا ان آگڑ تو بیٹھے رہو. اگلی گل سنو، اگلی چندہ کٹھا ہویا، چھت آئی وڈی، پیسے ہیں تھوڑے، ہن کے کراں؟ چھت وڈی ہے، انہاں پیسے نال چھت نہیں پوندی. وقت میٹنگ بیٹھی، فیصلہ ہویا بیت اللہ دا ایریا چھوٹا کر لو، حرام دا پیسہ. اے جڑا حتیم باہر نکلیا نا، اے مشرکین مکہ کڈے آئی. کیوں کڈے آئی؟ پیسے تھوڑے آئیں تے ایریا تاں ایریا انہاں باہر کڈ دیتا، جس نو حتیم آکھدے. حضرت ابراہیم دی تعمیر وچ اے بیت اللہ وچ شامل ہے. اللہ نے کڈوا دیتا یار، ورنہ سن غریباں نو بیت اللہ چ کوئی ونجن دیندا ہی. ہن جڑا حتیم دے وچ پہنچ گیا انہیں سمجھے بیت اللہ دے وچ پہنچ گئے، کیونکہ بیت اللہ دا حصہ ہی ہو. میں بڑی تمہید بن کے تو اتنے تک لے آئے. تو میری تقریر ساری یاد ہے کہ کوئی نہ؟ او یاد انہیں اللہ کرے تو یاد راوے، انج یاد راوے بے گھر ونجو نا تے گھر عورتاں، زنانیاں، والدہ، بہن، بیٹی، بھتیجی، یہ ہمت پہ جائے تے بیوی بھی ہمت دی گل ہے نا. انہوں سناؤ بھائی بندیالوی آیا ہی سرگو دے چوں اے تقریر کیتیس بات دو راؤ. میرے نبی دی زندگی دے کتنے حصے ہیں؟ 2. نبوت ملن تو پہلی زندگی نال کسی نو اختلاف، سب نے صادق منیا، امین منیا. تے دوئی زندگی جو ہی میرے نبی نے مسئلہ بیان کیتا تو لوگوں نے فتوے لائے، کذاب آکھیا، شاعر آکھیا، ساحر آکھیا. کیڑی گل میرا نبی منوانا چاہتا؟ اللہ دی ذات بھی نہیں منوانا چاہتا، اللہ دیاں صفتاں بھی نہیں منوانا چاہتا. من رہے ہیں اللہ دیاں صفتاں، بس جھگڑا تے رولا کس نقطے تے پہ گیا. میں قرآن دا طالب علم جو آکھ کے جاساں اس دا میں ذمہ دار ہوں. میرے تک اگر نہ پہنچ سکو قاری سلیمان صاحب تک پہنچ جانا انشاءاللہ. وہ بھی تو قرآن کھول کھول کے ایتاں دی بارش برسا دے سے، اے دلیل اے دلیل اے دلیل. ہن توجہ ہے تہاڈی؟ میں بالکل تو منزل دے قریب لے کے آ گیا، لیکن توجہ میں تہاڈی پوری چاہنا. میرے آقا اے منوانا چاہتے ہیں، میرے نبی
مکے دے لوگاں کو لے گل تسلیم کروانا چاہتے ہیں کہ مصائب وچ، مشکلات وچ، دکھاں وچ، تکلیفاں وچ، حاجات وچ، بیماریاں وچ، جیل دی تنگو تاریک کوٹھڑیاں وچ، آزادی دیاں فضاواں وچ، تختے اتے بغیر واسطے اور بغیر وسیلے دے پکارو تو صرف رب کو پکارو۔ اے میرا نبی بنوانا چاہتا کہ پکار دے لائق صرف اور صرف کون ہے؟ حاجات اور مشکلات غائبانہ حاجات پکارو تو صرف کس کو پکارو؟ میں آ رہا ہوں نا تو مولانا قاری سلیمان صاحب قولی عبادت ذکر کر رہے ہیں، بھول گئے ہو کہ ذہن جنہیں انہاں بدنی عبادت ذکر کیتا، مالی دا تے قولی عبادت دا۔ یہ قولی عبادت کیا ہوندی ہے؟ یہ پکار ہے نا قولی عبادت جس دا تعلق کس نال ہے؟ زبان نال ہے، زبان نال ہے۔ مصیبت اے وے کہ ایتھے جڑے دوسرے طبقے دے میرے بھائی آئیں، دوست آئیں، عزیز آئیں، انہیں جو علماء دی تقریراں سن دیں تو انہوں ایسیاں گلاں سمجھا دیں، پکا دیں، وہ سرسری گلاں ہوندیاں، بندہ خوش ہو جاندہ بھئی ہاں بھئی دلیل توت انہاں کول بھی ہے۔ اس وقت سان تھوڑی تفصیل کرنی پوندی، قاری صاحب کو تو وقت نہ ہے جو تفصیل کر سکتے، وہ تو میں نازل ہو گیا، انہوں تفصیل کرنی ہے، وضاحت کرنی ہے۔ ہر پکار عبادت نہیں، غائبانہ پکار عبادت ہے۔ ہکے بکے ہو گئے بالکل، اوکھی گل ہوگی نا، اوکھی گل ہوگی، غائبانہ کی ہوندی ہے؟ غائبانہ میں تو این چٹکی سمجھا دینا، غائبانہ ہر پکار عبادت نہیں، او پکار عبادت ہے جڑی غائبانہ ہوئے۔ غائبانہ پکار دا معنی اے وے جس نو میں پکار رہا میں اس نو نہ ویکھدا پیا تے او من ویکھدا پیا، یہ غائبانہ پکار ہے۔ جس نو میں پکار رہا میں اس نو نہ ویکھ رہا تے او من ویکھ رہا، تے بغیر اسباب دے، مشینری دے، وسائل دے، ہر جگہ تو میری پکار سن رہا، اے پکار کے بن سی؟ عبادت۔ اس نے کیا دن کیڑی عبادت؟ ہون جناب جڑے ساڑے دوست آکھدے رہندے ہیں، ساڑے بزرگ ہی میں آکھ سکتا ہوں انہوں کہ اے دیوبندی وہابی آکھدے نا بھئی اے بزرگ جڑے نے نہیں سن دے، ساڑیاں پکاراں نہیں سن دے، تے او پھر علماء آکھدے ہیں بھئی BBC والا بیٹھا لندن چو بول رہا ہو، اتھے ڈھوک مصاب تے لیٹی تے ٹمن ڈیریاں تے اسا ریڈیو کھولیا، تار بھی کوئی نہیں تے ریڈیو کھولیا تے BBC دی آوازاں، کتھے لندن تے کتھے ڈھوک مصاب، اتھو دی آواز اتھے تے بزرگاں دی اتنی طاقت بھی کوئی نہیں۔ اگوت لوگا دن ہاں یار گل تاں دل لگتی ہے، ایک ریڈیو ہے تے کتھوں دی آواز کی، میچ ہو رہا لندن، ٹی وی تے بیٹھا، میچ بھی آ رہا، کمنٹری بھی آ رہی ہے، کھلاڑی بھی آ رہے۔ علماء دن اے سب کچھ ہو سکتا تے بزرگ اتنی طاقت بھی نہیں رکھتے۔ ہون جناب علماء واسطے گل تھوڑی جی سوکھی ہو گئی ہے، وہ دن اے چھوٹا جیا آلہ، موبائل نہ کوئی تار، او بیٹھا جدے مکے اتھو گل کر رہا، اتھے بندہ بکریاں چرا رہا کھیتاں دے وچ، اتھو دی گل اتھے تے اتھو دی گل ایڈو سارا آلہ، اس سے چیڑی طاقت ہے تے بزرگاں چ یہ تھوڑی توجہ ہوئے تو میں تو جواب دے دوں بڑے پیار نہ، بڑی محبت نال جواب، وہ دوسرے طبقے دے بھائی بھی ہوتے ذرا غور کریں۔ میں آکھیا میں ریڈیو دے سیل کھسکا دینا،
تو بی بی سی بلا بی بی سی، میں ٹی وی دا سوئچ آف کر دینا، تو میچ وکھا۔ تے اس دی جڑی میں گل کرنی ہے نا، یہ اپنی جماعتی مشن دے میں مطابق کرنی، میری جماعت دا جڑا مشن ہے نا اس دی بھی غمازی ہوئے۔ علماء جڑے بیٹھے ہو تساں فوراً سمجھ جاسو، میں آکھدا میں اس دی روح کڈ لینا۔ کہ کر لینا؟ روح، بیٹری، سم بیٹری، تو بلا اس نو۔ اے میرے بھائی، یہ وسائل کے تحت ہے، اسباب کے تحت ہے، ذرائع کے تحت ہے، مشینریوں کے تحت ہے، شعاؤں کے تحت ہے، اور رب سنتا ہے بغیر اسباب کے۔ او پکار کے بنسی تو میں اور آسان طریقے نال سمجھا دیواں۔ میرے مرشد بیٹھے کراچی، میں بیٹھا ڈھوک مصاب، تے مرشد کتھے؟ کراچی۔ میں انہوں دا نمبر ملایا، مرشد دا نمبر ملایا، تے میں فون تے گل کیتی، پیر جی میرے واسطے دعا تا کرو۔ جائز کہ ناجائز؟ جائز۔ کیوں؟ وسائل دیتا ہے تے، مشینری دیتا ہے تے۔ ہن موبائل بھی نہیں، میں ڈھوک مصاب تو بیٹھ کے کراچی بیٹھے ہوئے پیر صاحب نے پیر جی میرے واسطے دعا کرو، تے نظریہ میرا اے وے کہ میں انہوں نے نہ ویدھا پیا تے او میں نہ ویکھ رہن تے میری پکار بغیر وسائل اسباب دے سن رہن، اے پکار غیر اللہ دی بن کے شرک ہو جاسی، کیونکہ اے پکار کس دا حق آئی؟ او کوئی سمجھ بھی آئی نہیں کہ کونے آئی نہیں سمجھ؟ اللہ کرے کسی نو سمجھ آ جاوے یار گل۔ میرے آقا کے منوانا چاہتے ہیں؟ بغیر وسائل اور اسباب، بغیر واسطے اور وسیلے اور طفیل دے مسائل میں پکارو تو صرف کس کو پکارو؟ فَادُوا اللَّهَ، پس پکارو اللہ کو مخلصین، کرو مانا یار، مخلصین، پس پکارو اللہ کو خالص کرنے والے، اس کے لیے پکار۔ کنج دی خالص پکار؟ فرمایا جنہیں میں تیرے برتن چ پایا لبنن خالصا، لبنن خالصا، جنہیں میں تین دودھ خالص دیتا نا، تو بھی میری پکارو۔ اللہ تا خالص دودھ دیتا ہی تے تساں ڈیریاں تے رہن والے تے مجھیں گائیاں پالن والے خالص پیندے بھی ہو۔ ساڈے سرگودے والوں کول آ کے شہریاں کول پوچھو اساں کے پیندے ہاں؟ اساں نیلے رنگ دا دودھ پیندے ہیں، نیلے رنگ دا۔ ہن اساں یقین کرو اس سطح تے آ گئے، اس سطح تے اساں آ گئے ہاں بے اساں دودھ نو آدھے ہاں، جڑا ساڈے گھر دودھ دین آندا نا اساں اس نو آدھے ہاں پانی پا لیا کر، اور کوئی شے پانی پا لیا کر۔ اے پاکستان ہے نا، لبدی ہے کوئی شے خالص؟ تو دودھ تا خالص لبدا اسی تے بازار ونجو تلا گنگ ونجو کوئی شے لبدی نے خالص، چاہ دی پتی لبدی نے خالص، رتیاں مرچاں، کالیاں مرچاں آ گئیاں 2 نمبر مصنوعی، کالی مرچ ادھی بوری مصنوعی ادھی بوری اصلی مکس کر کے ویچ دیتی، چھلکا ہی سب گول، اے چھلی دا تکا نہیں، اس نو رگڑ کے تو چھلکے سے بولے جڑا رتیاں مرچاں اٹا پی کے تے چاہ دی پتی وچ چنے دے چھلکے پی کے، ایک سوجی آئی مولویاں دی غذا اس سچ بھی ملا۔ اور پاکستانی قوم نو ویکھو انہاں لوگوں نو میں بڑا تعجب کرنا، اگر کوئی بندہ میری ذات تلے آ جائے نا،
میری اس ضرب تلے جڑی میں لان لگا میں معاف کر دے. خدا گواہ میں نشانہ نہیں بنانا چاہتا, میں مطلق گل معاشرے دی گل کرنا چاہتا مطلق تے سمجھا ہے تے تواڈی مسکراہٹ من دسی تو سمجھ گیا ہو. دودھ وچ پانی پا رہا, دودھ وچ پانی پا رہا, ہوٹل دا نام ہے مدینہ ہوٹل. کیڑا مدینہ ہوٹل, تے کرتوت ویکھو اس پانی پا رہا تے ہوٹل دا نام کہ وے پتی 2 نمبر بیچ رہا مکہ جرنل سٹور. مکہ پٹرول دا پیمانہ تھوڑا, پٹرول 2 نمبر ملاوٹ والا تے نہ کہ بسم اللہ پٹرول پمپ. بسم اللہ پٹرول پمپ ساڈے سرگودے چ آدھے اسلامی شہد, شہد جان دیو مکھی مکھی اسلامی شہد. میں کہتے یہودی شہد کہڑا ہوندا, ہندو شہد, عیسائی شہد. انجے اسلام دا نام لے کے لوگوں دے جذبات نال کھیڑدا رہنا. سونے سونے نام رکھ کے بندہ سمجھدا وے بڑا سونا نام رکھیا میرے کاروبار وچ برکت ہو جائے تے کم 2 نمبر. اللہ نے فرمایا جنہیں میں تین دودھ خالص دیتا نا تم ہی میری پکار خالص کیتا کر. میں گوبر دا ایک قطرہ نہیں آمن دیتا, میں خون دا ایک ذرہ شامل نہیں ہومن دیتا. تیری طبیعت نازک ہے نا, تیری طبیعت گراں گزرے, نازک طبیعت گوبر دا قطرہ آوے, خون دا ذرہ آوے, جنہیں میں دودھ وچ گوبر دا قطرہ شامل نہیں ہومن دیتا تو بھی میری عبادت شرک دی پلیتی نو شامل نہ ہومن دیتا کر. جنہیں میں تین دودھ خالص دیتا تو بھی میری پکار خالص. فادو اللہ پس پکارو کس کو, مخلصین خالص کرنے والے اس کی پکار. اے میرے نبی منوانا چاہتے ہیں تے مشرکین مکہ دیا ہیں پکارو تو اللہ کو, لیکن کوٹھے تے چڑھنا ہوئے تا پوڑی دی ضرورت ہوندی ہے نا, تے وڈے افسر نو ملنا ہوئے تے چھوٹے افسران دی ضرورت تے کلرکاں تے چپڑاسیاں دی ضرورت. وہ آدھے نا پکارو تو اللہ کو لیکن بزرگوں کے واسطے سے, ان کے وسیلے سے, ان کی سفارش سے. پھر میں حوالہ پیش کر لگا سورۃ یونس آیت نمبر 18. پہلے میں کیڑی آیت دسی ہے, ہن کیڑی دس رہے ہیں؟ جاؤ گھروں میں جا کے ترجمہ پڑھو. وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ. اللہ کے سوا ان کی پوجا پاٹ کرتے ہیں جو ان کو نقصان بھی نہیں پہنچا سکتے, نفع بھی نہیں دے سکتے. اے پوجا پاٹ کے وے جی, پوجا پاٹ کے وے. سجدہ کرنا پوجا پاٹ نہیں, بولو. نظر نیاز دینا پوجا پاٹ نہیں, پکارنا پوجا پاٹ نہیں, یہ پوجا پاٹ ہے. سجدہ کرنا, نظر و نیاز دینا, غائبانہ حاجات پکارنا, اللہ کے سوا ان کے سجدے کرتے ہو, ان کے نام کی نظر و نیاز دیتے ہو, انہیں پکارتے ہو جو تمہیں نقصان بھی نہیں پہنچا سکتے اور تمہیں نفع بھی نہیں پہنچا سکتے. ان کی وہ عبادت کرتے ہیں. وَيَقُولُونَ اور کہتے ہیں, مشرکین کہتے ہیں, ہَؤُلَائِ یہ جن کی پوجا پاٹ ہم کر رہے ہیں یہ شفعاؤنا یہ ہمارے سفارشی ہیں عند اللہ. کس کے آگے؟ اے مشرکین مکہ دا شرک ذکر کیتا قرآن نے. او کہ آدھین اے سن اللہ دے نیڑے کر دین اے سفارشی. میں ایک اور حوالہ پیش کرنا چاہنا 23 سپارے تو سورہ زمر دی آیت نمبر 2 23 سپارہ.
ما نعبدہم، سارے تیار ہو جاؤ، میں تواڈے کول ترجمہ کرانا ایک لفظ دا، تساں ترجمہ کرنا، ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفی، ہم ان کی پوجا پاٹ اس لیے کرتے ہیں، سجدے، نظراں، نیازاں، پکارا اس واسطے کر دیاں لے یقربو، شاباش شاباش، لے یقربونا الی اللہ، اساں انہاں دی پوجا پاٹ اس واسطے کرنے ہاں او سن اللہ دے کے کر دیندے نا۔ جاؤ سورہ زمر پڑھو، وہ آدھے ہیں اے اللہ کو ساڈی گل منوا لیندے، ساڈی سندا نہیں، انہاں دی موڑدا نہیں، اساں پلیت ہاں، اساں گناہگار ہاں، ساڈی نہیں سندا انہاں دی۔ میں تو بڑی سوکھی تقریر کرن دا عادی ہاں تے جٹکی یہ تقریر کردا ہوں، بالکل علمی گلاں میں زیادہ کدی نہیں کیتیاں، کلم الناس علی قدر عقولہم، لوگوں سے کلام کرو ان کی عقلوں کے مطابق۔ جتنے لوگ بیٹھے ہو یار، دوسرے مسلک دے یا ساڈے مسلک دے، ذرا من دسو نا بے جلے رکوع تو اٹھیندے ہو کہ آدھے ہو؟ سارے بولو سامی اللہ لمن حمیدہ، آدھے ہو سامی اللہ؟ سامی اللہ دا معنی ہی نے اللہ نہیں سنی، ہاں سامی اللہ دا کیا معنی؟ زور نال بولو، اللہ نے بات اس بندے کی جس نے اس کی حمد و تعظیم کی، تے جلے رکوع دے وچ اس دی تعظیم کریں دے سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، اے زور دا پڑھ دیو نا، آہستہ نال والا بھی نہیں سندا، تے ہولے پڑھ دیو، اٹھینیا کیا دیو سامی اللہ، سامی اللہ، تے باہر نکل کے کیا دیو ساڑی نہیں سن۔ ہر رکوع تو اٹھینیا جو آدھا سامی اللہ، سامی اللہ، سامی اللہ، اللہ نے سن لی، اللہ نے سن لی، تے باہر نکل کے آدھا میری نہیں سندا، میں پلیتا، او بزرگن تہجد پڑھیاں، نیکیاں کیتیاں، رتے ہوئے بزرگن نیکن، اللہ انہاں دی نہیں موڑدا۔ سیاست نال ساڑا تعلق کوئی نہیں، ساڑی جماعت دے کوئی تعلق نہیں، ساڑی جماعت دے جڑے اراکین ہیں وہ سیاست آزاد ہیں، اساں آزاد کیتا ہویا، چاہے تو پیپل پارٹی نال جان، نون لیگ نال جان، تحریک انصاف نال جان، جمعیت علماء اسلام نال جان، جماعت اسلامی نال جان، جدے ووٹ استعمال کرنا چاہتے ہیں اپنے خوش دلی نال کر لیں، کیونکہ مذہبی جماعت ہے نا، سیاست نال تعلق کوئی۔ سچی سچی گل کرے جتنے بندے تے سمجھدار پڑھے لکھے بیٹھے ہو، آج کل تحریک انصاف دی حکومت ہے تے مسلم لیگیاں دے کام ہو رہے ہیں کچہریاں شچہریاں یا کو نہیں ہو رہے؟ مسلم لیگیاں دی کوئی گل سن دو، پیپل پارٹی والے دی کوئی، کیوں؟ حکومت تحریک انصاف دی، وہ حکومت تو باہر ہیں، انہاں دی سندا ہی کوئی۔ جداں نون لیگ دی حکومت ہوندی آئی تو پیپل پارٹی دی کوئی سندا ہی، جداں پیپل پارٹی دی حکومت ہوندی آئی نون لیگ دی کوئی نہیں سن۔ ساڈے سرگودے ایک وزیر ہوندا ہی، مرکز حکومت آئی آصف علی زرداری دی تے صوبے حکومت آئی نواز شریف ہوراں دی، تے او مرکز وزیر بنیا، ساڈا وہ مقتدر آ، عقیدتاً بھی وہ صحیح ہے، ساڈے نال بڑا گہرا دوستانہ جہا تعلق بھی ہے، بلکہ انہوں نے پورے خاندان نے مسئلہ توحید ہی میرے والد صاحب کو سمجھے، بڑے مواعد لوگ ہیں۔ وہ میرے کو آیا نا ہوٹر جناب گڈی پچھو ایک پولیس دی کگوں ہوٹر وج رہا، ہٹو بچو یہ وہ، تے میں نہ کے آدھا بھائی جی اے ہوٹر نہ ویکھو، اے جڑا تھانے دا SHO نہیں اے بھی میری نہیں سندا، یہ بھی میری نہیں سندا، کیونکہ حکومت کہہ دی آئی پنجاب وچ مسلم لیگ دی حکومت ہوتے پپلیاں دی نہیں سنی جاندی، پپلیاں دی حکومت ہوئے مسلم لیگیاں دی نہیں سنی جاندی، تحریک انصاف دی حکومت ہوئے تا مسلم لیگ تے پپلیاں، پتہ نہیں میری ساری میں گل تا میں بڑی
बहुत वड्डी करके गया तो तुसां समझ नहीं सके मैं आखना के चाहना, तो समझ नहीं सके मैं सारी सियासत की गल की क्यों है। अपनियां दी सुनना ते परायां दी ना सुनना, दोस्तां दी सुननी ते दुश्मनां दी ना सुननी, ये सियासी लुटेरियां दा काम नहीं। और रहमान तां बनसी आई जदा दोस्तां तू पहले दुश्मनां दी सुने, ते जी वो भी अपनियां दी सुनदा ते परायां दी नहीं सुनदा तो वत रहमान किसदा, वत रहीम किसदा। और रहमान ते रहीम तां बनसी आई जदा दोस्तां तू पहले दुश्मनां दी सुने। अल्लाह ने इबलीस नूं आख्या भी आदम नूं सजदा कर, हुण आद रब दे सामने है, सामने खलोता, सजदा करो। उसने कहा मैं नहीं करना, सुटुक्का जवाब साफ, अबा वस्तकबरा, मैं नहीं करना। क्यों नहीं करना? मेरी मर्जी, मैं नहीं करना, निकल मेरी जन्नत चूं। उसने कहा संभाल अपनी जन्नत, नहीं करना मैं सजदा। खुदा दी कसम है तुहाडा नौकर भी इस लहजे च गल करे ना सुन सो, सेल्समैन दुकान दे मालिक नाल इंज गल करे सुन सी, चे जाए कि खल्ला के आलम, लफ्ज़े कौन से हर चीज बनाने वाला, उस दे सामने खलोता, उस दे गुस्से ते गजब नूं दावत दे रहा, सजदा करो। उसने कहा मैं नहीं करना। क्यों नहीं करना? मेरी मर्जी, मैं नहीं करना, निकल मेरी जन्नत से। उसने कहा संभाल अपनी जन्नत। पता नहीं के ख्याल आया, वापस मुड़िया, हाले अल्लाह गुस्से चे गज़ब चे। आदा मौला मेरी एक दुआ है। फरमाया बोलो। तेरे हाथों को भी खाली वापस करते हुए मुझे शर्म महसूस हो रही है, मुझे शर्म। सुनी इबलीस दी कि नहीं सुनी? और बोलो यार ते तुहाडी तन के पट्टी पढ़ाती गई यार। इबलीस दी सुनी, सुनी भी मन्नी भी, अल्लाह अकबर, सुनी भी। क्यों जी? मिशकात शरीफ हदीस है, एक अल्लाह दा पैगंबर बारिश की दुआ मंगण वास्ते खुले मैदान च आया, नाल सारी कौम नाल है, गर्मी का मौसम, धुप और पसीने शराबूर, जिले बैर पहुँचे बारिश वास्ते, अल्लाह के नबी ने वापस चलो, कोई दुआ मंगण की जरूरत नहीं। हजरत घर से निकाला, धूप में चले, यहाँ पहुँचे, बिला दुआ मांगे, वापसी का ऑर्डर। क्यों? फरमाया मैन अल्लाह ने एक कीड़ी विखाई, कीड़ी, कीड़ी से पेली, उर्दू च आते हैं चिमटी, उर्दू क्या आते हैं चिमटी, केड़ा वजूद है। मैन अल्लाह ने कीड़ी और चिमटी विखाई, जेड़े नन्हे नन्हे हाथ चाह के रब को बारिश की दुआ कर रही आई। अल्लाह ने फरमाया मेरे पैगंबर पलट जा, असा कीड़ी दी दुआ सुन के बारिश बरसान दा फैसला कर चुके। सुनी कि नहीं सुनी? चिमटी दी सुनी कि नहीं सुनी? इबलीस दी सुनी कि नहीं सुनी? तैन किसने गलत पट्टी ते ला दिता यार कि तेरी नहीं सुनदा? कोठे ते चढ़ना होवे तो पौड़ी की जरूरत पौंदी है, तो वड्डे अफसर नूं मिलना होवे तो छोटे अफसर की जरूरत, चपड़ासियां दी। ये मिसालां दे रहा, फला तज़रिबू लिल्लाहिल अमसाल, ए कुरान आदई अल्लाह फरमांदे मेरिया मिसालां बयान ना कीतियां करो। चल मेरिया मिसालां बयान ना कीतियां करो। ये बज़ाहिर दलील बड़ी दिल नूं लगदी है, भी छत ते चढ़ना होवे तां बज़ाहिर दिल नूं लगदी है, लेकिन ये बिल्कुल बोधी दलील, इंतहाई कमज़ोर दलील है। छत ते चढ़न वास्ते पौड़ी की जरूरत इस वास्ते, छत ते उत्थे ते मैं इत्थे 15 फुट दूर, 18 फुट दूर, 12 फुट दूर, मैं इत्थों वंजना उत्थे
بغیر پوڑی دے نہیں مان سکدا تے جس رب نال میرا تعلق ہے مولا تو کتھے؟ فرمایا انی قریب، میں کیا ہوں؟ قریب ہاں۔ مولا اے میک بھی میرے قریب ہے، اے صوفہ میرے قریب ہے، اے میز بھی میرے قریب ہے، تو کتنا قریب ہے؟ فرمایا نحن اقرب الیہ من حبل الورید، تیری شاہ رگ اتنی قریب نہیں جتنا میں تیرے قریب ہاں۔ ہن جڑا رب شاہ رگ نالوں زیادہ قریب ہے کتھے پوڑی رکھنا چاہنا، کتھے پوڑی رکھنا چاہنا۔ پھر جب افسراں نال مثال دین لگ جانا، کمشنر نو ملنا ہوئے، ڈپٹی کمشنر نو ملنا ہوئے، ایس پی نو ملنا ہوئے، وہ چپڑاسیاں دی ضرورت پوندی ہے۔ اوے اللہ دے بندے، تساں چکوال توڑا ضلع نا، تساں چکوال گئے، ڈی سی صاحب نال کم آئی، ہاں جی، تے ڈی سی صاحب دفتر دے باہر بڑے خوشگوار موڈ وچ کھلوتن، تے تساں پہنچے تے تساں آکھیا جی میری ایک درخواست ہے، تساں کہا بولو کہو، تو سجے ویکھیا، کھبے ویکھیا، پچھاں ویکھیا، ڈی صاحب آکھیا کس نو ویکھنا چاہنا؟ تساں آکھیا تواڈے چپڑاسی نو ویکھنا چاہنا، اس دے ذریعے تواڈے تک پہنچنا چاہنا۔ اس آکھیا تو میری توہین کر رہے ہیں، جیلے میں آکھ رہے ہیں منگ بول، وہ چپڑاسی دی کیڑی ضرورت ہے؟ اللہ تعالیٰ فرماندے نے بول، ادعونی استجب لکم، مجھے پکارو میں تمہاری پکاروں کا جواب دوں گا۔ بٹ ڈی سی نال تے کمشنر نال تے گورنر نال مثالاں دینیاں نہیں نا، پوریاں مثالاں دے، ساریاں مثالاں دے۔ ڈی سی صاحب اتوار والے دیڑے چھٹی کر دیں، اللہ بھی ایک دیڑے چھٹی کر دیں، ڈی سی جو کر دیں۔ ڈی سی دے دروازے تے لکھے ہیں بغیر اجازت اندر آنا منع ہے، اور اس نے اپنے دروازے تے لکھوایا اجیب دعوت الداعی اذا دعان، جب بھی پکارنے والا مجھے پکارتا ہے تو میں اس کی پکاروں کا جواب دیا کرتا ہوں۔ اللہ اکبر۔ بس میری تقریر دے آخری الفاظ ہیں اور میں اپنی جوبند تقریر کو ختم کرنا چاہتا ہوں۔ ڈی سی ناراض ہو گیا کلرک تے چپڑاسی تے، اس کوئی قصور کیتا، غلطی کیتی، افسر ناراض ہو گیا، اس میلہ ٹوریا، قرآن دا میلہ لے کے گیا، منت کی تھی، اس دتکار دیتا تے رب فرمایا ہر روز ادھی رات تو بعد اپنی رحمت پہلے آسمان تے اتار کے صبح تک اعلان کرنا حل من مستغفر فاغفر لہو، ہے کوئی مجھ سے معافی مانگنے والا میں اسے معاف کرنے کے لیے آ گیا ہوں، میں اسے معاف کرنے کے لیے۔ حل من مسترزقن، حل من قضا، حل من، ہے کوئی ایسا، ہے کوئی بیمار، ہے کوئی قیدی، آواز لا رہا، آواز لا رہا، ادھی رحمت آواز لا رہی ہے، حل من مستغفر فاغفر لہو۔ میں لفظی ترجمہ کر چکے ہیں، میں لفظی ترجمہ کر چکے ہیں، ہے کوئی بخشش مانگنے والا میں بخشنے کے لیے آ گیا ہوں۔ خطیبانہ ترجمہ کرنا چاہنا، حال میں مستغفر فاغفر لہو، ہے کوئی میرے کو رسیا ہویا میں خود منان واسطے آ گیا، میں خود منان واسطے آ گیا۔ تو نبی پاک اور مشرکین مکہ دے درمیان اختلاف اس مسئلے چاہیے۔ میرے آقا دین کہ بغیر واسطے اور وسیلے دے پکارو تو کس نو پکارو؟ وہ دن نہیں، اے سن بزرگ جڑے اے اللہ دے نیڑے کر دیں، یہ اللہ دے قریب کر دیں، اے اللہ دے سفارشی ہیں۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمان۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہم یا ارحم الراحمین
ارحم علینا یا حی یا قیوم برحمتک نستغیث۔ جنہ احباب نے، نوجوانوں نے، ساتھیاں نے آئی دے جلسے دا انتظام و انصرام کیتا، دامے درہمے قدمے سخنے کس طریقے نال ہی محنت کیتی، اللہ تعالیٰ انہاں دی اس محنت نو قبول و منظور فرمائے اور انہاں دے گھراں نو اللہ دین و دنیا دیاں برکتاں نال بھر دے۔ اللہ تعالیٰ انہاں دے گھراں نو دین و دنیا دیاں برکتاں نال بھر دے۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقی محمد وعلی آلہ واصحابہ اجمعین آمین برحمتہ۔